السلام عليكم ورحمة الله وبركاته. जो सोहराब खान स्कैफोल्डिंग सुपरवाइजर आराम को जो दाल तरा गला खुदास्ता वीडियो जोड़ा वो दाल ता आलाउ न देखो जो प्यार आ गला माँ चैनल जोड़ कर स्कैफोल्डिंग रिलेटेड चुकुम मुरा खलक थे पछताना उड़ना अक्सर सऊदी तरा इसी बेदाल था लस लस का लकारू की खुद स्कैफोल्डिंग बारे छे चुकुम सामान लगे जी कुम शीता सो नाम वर के जी डेर खल मैंने पदेशी बांधे पाती जना खल खुदा सी चे इंटरव्यू नहीं सी पास का वाला इसके जबानी पाते जने कई कहने चे दात से तवाई दात से तवाई बे ईगो तो पता नहीं लगे नो ब्यामा दा सो चुको चे वाले ना चे मुस्तफ्ताय पाक यो प्रोविजन पोस्ट रा कड़ाई दा मतलब दा दा मुझा माँ ने खुदाई दा फजल कड़ाई दा तकलीफ मो टाउ कड़ाई दा मुरज दा कड़ाई दा मुरज हाँ खाल को नज़ दा कड़ाई से दा से ने दा पखपलो लासो मुकार कड़ाई दा दा इसका फोल्डिंग दा दे तस्का फोल्डिंग माँ ने सही दा था चे मुरज इला कोचे दे दक्षी मतलब दा दा चाहत नाम पता ना वाव माँ खपल चे कला पेल अजल इसका फोल्डिंग नाम वार वे दुकान वे में स्कैफोल्डिंग दा से में नाम तक कड़ाई उबार कैफ इंसान चे मेहनत कई ख्वारी कई और जज्बल रही या हर से मुमकिन दी ना मुमकिन पर दुनिया चीज शायद नस्ता नो इंसान दे पारा हर कार आसान ना हो चिदाई ज़रूर सर कई इंसाफ सर कई और यो कार है उगानी चाहिए यार ज़दा कार बजकाऊं या हर चुकुम कार दा पर दुनिया चुकुम कार दासे ये चे मतलब दारे सड़ाई वाई चे ज़दाने से कबलाई नो दा मुमकिन आना दा हर कार मुमकिन दा चे सड़ाई कवल वाड़ी और कई है दे पर बारे चे बावेले चे जदा जनो जनो कसान ता जना खुदा सिदी चे कसान मा सर रबते कई चे यार सर जी मुझता तो ट्रेनिंग रहा का मुझता तो दे आराम को चे कुम कार्ड दा इख कार्ड पर बारे चे मुझता मालूमात रहा का नो चुसोर रहने के जी कहू है उनसे पता पश्तो जबान तावल तरजीह वर कहूँ दो नंबर पर उर्दू रिम नंबर बेच सोच दास कसानी छे मतलब दादा ये इनको अंग्रेजी खूब बता सो अल्हम्दुलिल्लाह तो दौर डेर ज़रूरत न सकता हो पे हाँ जिसका फोल्डिंग कुम सामान दा इंग्लिश चे नामुने दिया अब इंग्लिश चे तरज दा कहूँ तो कचे इंग्लिश चे आगा नामुने दिया उसे का खुमुरा खल गया इंटरव्यू न सुपास का वाला है खबर आ रहा हूँ जो बस रानंदास का फोल्डिंग दा द نو کسانو پر اسپیشلی چې کومه ته بيخي د بیسکس پاتن ست دا سکا فولډینګ دا دا پوسټ کا پوسټ دې پر پوسټ دا فاصله دا بیسکس پر دا سکا فولډینګ چې کله درې دې نو دی به اول ځای وو دا لیول دا کنه دا لیول به چې کله لیول وو بیا خو لیول دا ځای लेवल जीता गोर चार आया दा खुद जाए लेवल बतो दा बोर्ड वाला गया दा बोर्ड चोस लगे दिला दा दा उजता सुता शाम प्रैक्टिकली दा बोर्ड 30 इंच ना कम दा एस पर आराम को दा तकरीबन 30 इंच पकार दा 30 इंच पकार एस पर आराम को बल्कि इसका फोल्डिंग प्रोसीजर दा का दा दा चुकुम दा दा दिया सोल बोर्ड वाई दा चुकुम दा दिया बेस प्लेट और जेक वाई दा उस चुकुम दागा शाय पर लगे दिलाई बेदा जेक था او چې کوم د غش ای صرف دا سیمپلی بیا به دا بیس پلیټ وي او دا چې کوم دا دیتا کیکر لفټ وای دا دا به چینج لمزه کې نه وي نو دا ټول چې کوم ایریا دا دا ایندا سلور پوسټو ماستر چې کوم ځای راغلای دا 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 غون سلور سره کوتا ایندا اوس غلط لګیدلای دا اس پر آرام کو دا غلط دا دا چې دا 9 انچ تا تقریبا تاسو दास का फोल्डिंग दा दा पोस्ट दे लेवलिंग क्या दे तो सिस्टम्स का फोल्डिंग वाई और यो तो ट्यूब एंड कपलर दी जगह पे पोन सिर्फ जोड़ी और दे हाइट तो गोरो दा दख पेप तो जोड़ सलाई दा बल दा चिकुम दा उसकी कर लिफ्ट था चिदा जता तास तो मैं शप चेयर था वाला दा की कर लिफ्ट था नो दा की कर लिफ्ट वाला मुझे कहना चेंज ही चेंज ना चीज़ है थियरी मैं बा अब्स्ट्रक्शन ही मैं बा अब्स्ट्रक्शन सरंग ही चीज़ जो सच फॉर एग्जांपल दाल इज़ मैं बा अपशाप हुआ है ना उधर गोर को मैं दाल इज़ मैं अपशाप हुआ है नो दा चेंज पकार दा उस चेंज दा
مطلب دا دا چینج نه چې زیاتېږي به بزه یو مخه شاو ته چیګاو نو دا شای دا او دا شای چې کوم دا چې کوم بریس لګېدل دی ته بریس وای دا پیپ چې لګېدل دی دا ته بریس وای صحیح دا او دا به په 35 59 55 ڈگری چھ بھائی اسی ڈگری چھ لگیا گا نا 35 59 55 ڈگری پورے بدا لگیا صحیح سلا او بل دا لفٹ دا دا کی دا بیس لفٹ سر کیکر لفٹ بیس لفٹ کیکر لفٹ او فاؤنڈیشن وتا و وی لائی سو او دا فاؤنڈیشن بال گراؤنڈ نا چینج پوری چینج نہ چیز یاتی و آرام کو اگنا پروسیجر نہ خلاف دا چکم دا دا فرسٹ لفٹ سو سر دا فرسٹ لیف ویلائی کیجی او دا تقریباً پا ایکسیس وے چے پا ایکسیس وے مطلب چیر تا لاری لکھو دالتا لار دا دالتا خالق دالی پیر دائی سی کنا دکھ جی چے با دو انچ دو میٹر ہی دا با دو میٹر پا کاری چے دا ہائٹ نا پا لگی جی وزا 1.8 ہیں دا وز دو میٹر دا سنجھ دے کنا دو میٹر سرنگ دا دا وزا اس طرف شاؤں 50 سینٹ ہی دا یو پیس تھا درجی درجی نہ ونسا درجی پورے دا 50 سینٹ ہی دا ایک دو تین چار چی چار سلل چی چار پچھرا لل دا دا کا شیاں دا سسٹم چی چار پچھرا لل نو چار دو نے دو دو 50 50 نہ یو میٹر را گئے 50 سینٹ ہی 50 سینٹ ہی او 50 سینٹ ہے 50 سینٹ ہی دا بیا دو میٹر جوڑی دا کا شانتے نوی کسان چی کمرہ درمی سعودی عرب تا ما یوٹیوب چینل دا سہراب خان پا نام ماندے ٹرینر پیسیات پزتا استادا ٹریننگ درکا ہوں اس کا فولڈنگ اچھا اس کا فولڈنگ چے دا ویڈ سائیڈ دا لینتھ سائیڈ دا اردوالے چے کمی چے کم سیڈ بورڈو تا ہو گورو بورڈو نا چے کم سیڈ ماندے دیر اردو تلی آ لینتھی چے کم بورڈو سرو نئی آ سرو سیڈ دیتا ویڈ توائی چوڑائی چے ہوتا وائی مجھتا سپشتو چے او نیرو سائیڈ وتا ویلائی سی نیرو سائیڈ دے دا نامون دی صحیح ہے کنا دا اس ویڈ دا ویڈ تے سورا دا 1.8 دا صحیح دا 1.8 دا لین دے دا لے خوش سلایا تقریبا سو 10 میٹر تر سے دلائی دا اس کا فولڈنگ دا خو دا نم بیسکس بیسکس تاسو تا چشای دی چی تاسو تا دی دی شایانو پاتای چی دا سول بورڈ دا اس 30 انچ تا دا از اوکے دا او دا چې کوم دا بیس پلیټ یا سکرو جیک دی ته سکرو جیک وای دا چې کوم سسٹمز کا فولډینګ چې لګیږي دا کا فولډینګ چې لګیږي دا شایس کا فولډینګ چې کوم سسٹم دا سسٹم دا الریډی دا فکس دا خالی ته بشایان راچا دا لیجر ای ترانزمه و خالی ور لګیا او ټیوب اینڈ کپلر اپ څو خپل پلاس باندې سره فټ کیا او لیول کیا به دا غا شایده صحیح ده زه په بیا باقاعده نور هم کله کله به راځم تاسو ته به دا شیان شوم او لمپو په بارې چې بیا تر تمه خو بې دار کیف اوس ګوره تاسو د پاره مې ګوره ویډیو وکړه او سپیشل رانه چې مطلب دا د تاسو ته پته ولګي بل دا ایکسس ته دا لیډر ده دا لیډر چې اوس لګېدلې ده دا به دا لیډر به لګېږي 75 ڈگری باندې 75 ڈگری تاسو ته ښکاره کیږي نل مار سیټ تسلا دا به 75 ڈگری اورې وي ته به ورسو 75 ڈگری بھائی 75 ڈگری مطلب ودا پارم کو پروسیجر مطابق دا دا به 75 ڈگری او دا چې کوم پائپ دا سپورٹ پائپ ته وای دا ټاپ دا باٹم سپورٹ دا باٹم سپورٹ ٹیوب دا دا چې دا کوم باندې دا لګېدلې ده دا دا باٹم سپورٹ ٹیوب دی ته ویلای شي دا به همیشه له د رنگ نه لاندې لګي الای چې پر رنگ باندې دالته لګیا به ودا 4 انچ لکه دا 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 چې وته لګاو اسی مثال دا اوس بل جای دا خو صحیح لګي دلای دا خلش کی ڈاون په کار او ڈاون چې اوس جای نستا دا نو کاس فار ایگزامپل دا پیپ چې کوم نمو دالته لګاو کنه لا دالته را درمیا بل مو سره آپشن نه به ودا 4 انچ پدې چې گیپ په کار ته 4 انچ 4 انچ تقریبا دوه ولې دوره گیپ په کار دا سکا چې دا شیوال بوت نه دا بوت چې دا بوت آرام سره په ګډه دای شي ځکه چې بیا دا سه اس مثال پیپ لګیدلې چې دا بیا ورګډه دای شي داسې دی و جنا دا 4 انچ په کار دا اس پر آرام کو پروسیجر نو دا دا شایسه دا بریس دا بریس دې ته وای بریس چې کوم
بریس چې کوم دا استعمال سلای دا دا چې کوم استعمال سلای دا نټ دا کلمپ د تاسو وایول کلمپ وای دا موو کیږي دا سه او یو ډبل کپلر دا یو سنگل دا سنگل چې دا بوټ دا خپل کې دلی دی لیډر دا سنگل دی او دا سنگل پټ لاک چې کوم دی دا موږ خالی ټو بوټ د پاره استعمال او غو پاره ترانزمو د پاره چې کوم دا بوټ بیریر چې موږ ته وای نو دا چې کوم سامان ما تاسو ته وښاو دا بریس دا بریس وا 39 35 55 ڈگری چې بدلا گیا دا پروسیجر دا او دا کلمپونه چې کوم دی دا کلمپونه دې بدواړه دا نټونه چې کوم دی دا به بار سیټ تای صحیح دا به بار سیټ تای لاندې نی ا باندې نی به چې کوم دا باندې نه ای به یو به نه نه یو به بار دا ته ته وګوره دې پوزیشن مدا سنتی دې پوزیشن لګولو پوزیشن به دغه شانتی او ته وګورو دا اوس دین دا اوس نټ بولټ داله دا او یا ول بار دا صحیح ده کنه دی ته وګورو دا دی پوزیشن چې به لګو نو بیا په تاسو سکافولډینګ باندې یو کې راز نسی کولای او دا چې دوه بریسو ماس چې جای دا دیتا نوټ پوینټ وای نوټ پوینټ صحیح ده دا نوټ پوینټ چینج ادا یو کله شکر لاندې سی چینج دی وړو به ماس چې با 12 انچ فاصله په کار ده چې 12 انچ نه زیات سی به با دا غلطی هچ 12 ای به ودا صحیح اس پر سکافولډینګ پروسیجر یعنی کې تا به سړای نه ولای سی نہیں لگا اس دا چ لگے درا دا ایکوریٹ لگے درا دا بالکل نمبر 1 لگے درا دا خدا با زگ زگ کی زگ زگ چشتا وای نہیں در دینا سٹارٹ سلا دا لے تلا دا یہ دینا وی وی آل تا تلا دا صحیح دا دا اس زگ زگ دی تا وای او دا چ کوم ٹائی لگے دلے دا دے والا دا بدوا پوسٹو بن لا بدوا پوسٹو من لا بارا نرو من دی تا رنر لیجر وای دا چ کوم لگے دلا دا نا تا رنر لیجر وای او دا ترانزم دا چې کوم ویټ سیټ ته لګی دا ترانزم دا بل دوام دا چې کوم دا چې اسکو پلانکس کوم سیټ تا دا سه پراتی اغه لین سیټ دی ویټ لین په دا سه معلومه رنر لیجر دا په دا سه معلومه بس ان شاء الله زبا ور سره تاسو ته دا ار شای شو اوس ما سره میټیریل ستنه دالته چې تاسو ته وښم نور به مخکې سامان مامان راځي مخته باغه ته تشم او بس تاسو دا ریکویسٹ کوم چې مطلب دا چینل سره کامیاب کو چې پروموټ کو او ډېر سټوډنټان ملاو سي ډېرو خلکو ته دا ورزده کو سکیفولډینګ چې هلته څوره کسان را درومې بار بلکې چې کومې دنیا ته ځي چې سکیفولډینګ کوم بیسک زور شوم هر دنیا ته دې زیاده دې هغه سي جوړه ان شاء الله سو اعتراض نصیب کوله دا ما چیلنج ده دغه چې موږ اس پر پروسیجر او بت ته شو کتاب نه بغیر کتاب نه بنی لګېډه نه بنی ان شاء الله چې کوم مشترازی یا بتا سره شیر کو او تاسو سپورټ موږ ته پکار ده تاسو موږ هم سپورټ کو ڈیرہ مننا ڈیرہ شکریہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سہراب خان سکیفولڈنگ ٹرینر آرامکو سکیفولڈنگ سپروائزر آر ریڈیو کارڈ میں ایکسپائر دا ڈرم کارڈ میں دا اور تقریباً ماں سعودی عرب چھ 11 سال پورا کے دن کی دی اور 11 سال ایکسپیرینس پر زتا سارا شیئر کروں چمرا سمرا سکیفولڈنگ کے بارے سے پہیج ہوں تاسو ته سنتیا جوړی دي تاسو انټرویو پاس کولای شو باغا شایان تاسو ته تر شو صحیح اسلام علیکم فی امان الله